ست سری اکال کمل دیپ ویر جی، رب توں پوری آس ہے کہ تسی خیر خیریت نال ہووو گے۔ اک وعدہ جیہڑا تہاڈے نال میرا سی کہ میں تہانوں تہاڈی خواہش دے مطابق تہاڈے وڈیاں دا پنڈ کھرکاں والی اوہ ضرور وکھاواں گا۔ ایس دفعہ میں جیویں ہی عید تے آیا ہاں تے میں اجے پنڈ اپنے نہیں اپڑیا، تے میں سوچیا کہ سب توں پہلے تہانوں تہاڈا پنڈ وکھایا جاوے۔ سو ایس ٹائم میں جتھے کھڑا ہاں، ایہہ ہے تہاڈے وڈیاں دا پنڈ کھرکاں والی۔ اور میں تھوڑا جیہا پچھے دکھاندا جاواں کہ جیہڑا منڈی بوڑے والی، جیہنوں اج کل منڈی صادق گنج آکھدے نیں، ایہہ جیہڑے درخت نظر آ رہے نیں، ایہدے پچھے منڈی بوڑے والی یا اوہ منڈی صادق گنج ہے۔ ایس ٹائم جنہاں دی مہربانی ہے، ایتھوں قریبی پنڈ دے پروفیسر شہزاد جوئیہ صاحب ساڈے نال ہن۔ ایہناں نوں میں منت ترلا کیتا سی کہ پنڈ سانوں جیہڑا کمل دیپ ہوراں ویر دا ہے، اوہ پنڈ لازمی دکھاؤ۔ سو ایہہ ہے پنڈ، ایہدا کچھ ویو جیہڑا دوروں اوہ میں تہانوں دکھایا ہے۔ ہن میں جاواں گا اگے اور اگے آ کے تہانوں دکھاواں گا کہ کس طرح دا پنڈ ہے تہاڈا، اج کی ہے، کس طرح ہے۔ کوئی لوکاں توں پچھدے ہاں کہ تہاڈے وڈیاں نوں کوئی جاندا ہے۔ ایہہ تہاڈے وڈیاں دے پنڈ دے جوان مشتاق، جنہاں نوں شوق ہے ویکھن دا۔ ایتھے تیز ہوا چل رہی ہے اور ہوا وی تہاڈی سائیڈ توں ہی آ رہی ہے، شاید اس خوشی دے وچ کہ اج تہاڈا پنڈ وکھایا جا رہی ہے۔ سو ہن چلدے ہاں اگے تے اگے تہاڈا پنڈ جیہڑا ہے اوہ دکھانے آں اور پچھدے آں، کوئی پرانے بندے سانوں لبھ جاندے نیں، تہاڈے وڈیاں دے بارے پچھدے آں۔ جی، آ گئی۔ اودھرلے کچے آ تے مڑ اودھرلی بنا دیا۔ کیوں جی وٹو صاحب؟ جی، جی۔ ایدھرلی سائیڈ دی ہن جانا کسے سدھا کہ ایدھر مڑنا؟ کدھر مڑا ہے بندہ؟ ایہہ ایدھر۔ سامنے لیا، کیمرہ سامنے لاؤ نا گلی۔ کوئی نا، نظر آؤ۔ پرانا گھر۔ پرانے گھر وچ ہون گے۔ اوہناں لوکاں نوں پتہ ہوئے گا نا۔ اوہناں لوکاں نوں پتہ ہوسی نا، جیہڑے پرانے لوک۔ ہاں، اوہ وچالے پرانے گھر ہون، مسیت دے کول ہون گے پرانے گھر۔ آہ تاں ساری نویں آبادی۔ ساری نویں آبادی آئی ہے۔ نالے اوہ گھنے نا، وٹو صاحب کی کیتا نے، اوہ مکان بنھ تے نا، تے دروازے ہن اپنے اوتھے چھ ہیگے آ، اکٹھے لائن دے وچ۔ ہاں۔ اوہ بنھ تے، تے اوہناں نے ہن جی اک دروازہ وی کونی، اگے دوسرے گیٹ لا لئے وڈے۔ دروازیاں والا سسٹم ہی ختم کر دتا۔ ایتھے آہ چوک ہے، ایتھے رکیے، ایہہ سائیڈ تے کرو۔ کھرکاں پنڈ ہے جی۔ ہاں جی۔ اوہ اگے اوہناں دے نال جاندے آں نا، اوہ سانوں کسے ملان گے کسے بزرگ بندے دے نال۔ ایہہ مسجد نہیں آ گئی بھلا؟ ایہہ مسجد۔ اگے ایدھروں آندے ہوندے آ رستے۔ ایدھروں ہی آ، جاندے ہی ایدھروں ہے۔ یا راہ ہن باہر نکل جاسی۔ ہاں جی، ہاں جی، بالکل۔ ایہہ ایتھے جے کوئی گھر ہوندا ہی آ۔ ہاں۔ جتھے آہ ٹریکٹر ٹھلدا آیا تایا۔ ہاں، ایدھر، ایتھے ہیگا پچھاں۔ ایتھے فل روکیے یا پاس کریے؟ جی، بس روک۔ کمل دیپ بھاجی، ایہہ تہاڈے پنڈ، تہاڈے وڈیاں دے پنڈ دیاں اسیں گلیاں دے وچ پھر رہے ہاں تے ایتھے پورا میلہ لگیا ہویا اج، منڈیاں دا تے بابیاں دا تے ساریاں دا۔ چینل دا نام پنجابی پرچار ٹی وی۔ پاکستان۔ پنجابی پرچار ٹی وی۔ ہاں ہاں، ایہہ ہے جی مسجد اتھوں دی۔ اوئے، اک منیار دا وی بنا لے یار چاچا۔ ایہہ تہاڈے پنڈ دیاں گلیاں، پر ایہہ ساری نویں آبادی ہو گئی۔ پرانے گھر، پرانے پنڈ، اوہ نہیں رہے، سارے نویں گھر بن گئے۔ ایہہ گلیاں تہاڈے پنڈ دیاں۔ ایہہ اوہ ہے گردوارے والی گلی، اجے وی مشہور ہے، بچیاں نوں وی پتہ ہے کہ گردوارے والی گلی ہے۔ ایہہ اوہ جگہ جیہڑی گردوارے والی جگہ ہے، ایہہ اوتھے گھر بنا ہے۔ آہ پرانا گھر جی، اس وقت دا ہی ہے۔ ایہہ ہن جی تہاڈے پنڈ دے اک ہور رہن والے۔ جی سر۔ تہاڈے پرانے پنڈ دے اتھوں گئے ہوئے ہن جی۔ جی۔ اوہناں نے آکھیا بئی سانوں کوئی پنڈ دے بارے دسو۔ ایہہ نہیں، ایہہ تاں پرانی نہیں، ایہہ وی نویں ہے۔ ایہہ وی نواں ہے۔ اوہ اوتھے ہی ہیگا، اوہ مکاناں والی جگہ، اوہ مکان ساڈے جمن توں پہلے۔ ہاں ہاں۔ اوہ چھوریاں لامے کر چا کے تے نگاہ مار لیندے نیں بس۔ تے جے ہن دا ایہہ ساڈے نال ہن ہاشم علی صاحب، اس گھر دے مالک جی۔ ہاشم علی صاحب، ایہہ تسیں کدن دا گھر بنا ہویا ہے؟ اودن جدن تسیں گھر بنایا، اوتھے کوئی اتھے گردوارے دے اودوں کوئی نشان نشون ہوندے؟ نہیں اتھے ویکھیا۔ اچھا، تسیں کجھ نہیں دیکھیا۔ تے ایہناں نے مل لئی اس جگہ، اسیں بارڈر تے رہندے زمین۔ اچھا، تسیں وی بعد وچ اتھے آئے نو، شروع توں اتھوں دے وسن والے نہیں۔ اتھے کوئی پرانا نہیں ہے جی، جیہڑا شروع توں رہن والا ہا، سارے اتھے نویں لوک اتھے سارے۔ ایہہ لکڑی دے دروازے ہوندے آ نا جیہڑے بنے ہوئے پرانے، کمال خوبصورتی ہوندی ہے۔ ہائے ہائے۔ دروازیاں تے جیہڑے لگے آ پچھے کوٹھیاں تے۔ اچھا، اماں شادو وی فیروزپور دی۔ ہاں۔ اوہ سارا دسدی، اوہناں دا قافلہ نتیجہ وی سی۔ کمپیوٹر دور ہے۔ ایہہ کڑیاں دا وی سکول ہے میرے خیال تے نا؟ ہاں، کڑیاں دا وی ہے۔ ہاں، سدھے نکلنا ہے نا؟ جی جی۔ ہاں، سدھے۔ ایہہ بچیاں دا۔ ویکھ کے ذرا۔ ایہہ ہے تہاڈا کھرکاں والی بھائی جی۔ ہاں جی۔ بے شک میں لیٹ اپڑیا کافی، تسیں مینوں بار بار کہیا، لیکن ایہہ ہے کہ میں اج کوشش ایہی کیتی ہے کہ اتھوں دا تہانوں زیادہ توں زیادہ میں سیر کروا دیاں۔ اللہ۔ ایہہ اسیں اس ٹائم جا رہے ہاں میکلوڈ گنج والی سائیڈ تے، منڈی بھولے والی توں جنوب والی سائیڈ تے۔ دیکھو شجاع صاحب۔ سدھا ہی؟ پٹھے کر۔ جی، سدھا ہی۔